اجے دنیا تو آئے نہیں، آپ دے آن تو پہلے ہی آپ دے ذکر آسمانی کتاباں دے اندر موجود سن، آپ اجے آئے نہیں۔ اج دے جمعے دا عنوان ہے ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، وَرَفَعْنَا لَكَ ذِكْرًا، آپ دا اللہ نے ذکر بلند کر دیتا ہے، یعنی آپ اجے جلوہ گر نہیں ہوئے، تذکرے پہلے ہی ہو رہے ہیں۔ آپ اجے دنیا تے تشریف نہیں لے آئے، آپ دے دادا عبد المطلب جڑے نے انہوں نے اللہ نے پہلے ہی خواب چ دس چھڑیا ہے کہ انہوں دی کمر دے وچوں زنجیر نکلیا ہے، وہ دے سرے مشرق مغرب شمال و جنوب دے اندر پھیل گئے نے۔ کہنا نے پوچھا بھی تو مراد کی ہے؟ فرمایا تیرے خاندان چ ایک بچہ پیدا ہونے والا ہے جدی مشرق تے مغرب تے شمال و جنوب دے اندر دھماں پہ جان گیاں، اور اللہ اس بچے نو بڑیاں عزتاں تے بڑیاں عظمتاں اور فضیلتاں عطا کرے گا۔ یہ پہلے ہی اللہ نے سارا کوئی دس چھڑیا ہے۔ آئیے ذرا غور کیجئے بغیر کسی تطویل تمہید تو کہ رب کائنات نے امام کائنات دے تذکرے آپ دے آن تو پہلے ہی کر دیتے۔ ذرا غور فرمائیے، عالم ارواح ہے، میں صرف ٹچ دینا جاواں گا، آگے گزرتا جاواں گا، مضمون کافی لمبا ہے، جمعے دا ٹائم تھوڑا ہوتا ہے۔ اللہ تعالیٰ سانو سارے سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ ذرا غور کیجئے، اللہ نے قرآن کے اندر اعلان کیتا ہے، عالم ارواح کے اندر دو کانفرنساں ہوئی ہیں، ایک کانفرنس سے اپنی ربوبیت دی تے دوجی کانفرنس سے نبی دی ختم نبوت دی۔ تے آقا دا ذکر ادو موجود ہے جدو کوئی نبی نہیں اس دنیا تے نہیں آئے، کوئی نبی۔ پہلی کانفرنس کیڑی ہے؟ آئیے قرآن سماعت فرمائیے۔ اللہ فرماتے ہیں وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ ذرا ترجمہ نوٹ فرمائیے۔ اللہ نے بنی آدم نو کٹھیاں کر لیا ہے، ہن بنی اولاد آدم دے اندر مشرک بھی موجود نے، یہودی بھی موجود نے، عیسائی بھی موجود نے، مسلمان بھی موجود نے، ہندو بھی موجود نے، آئیے سکھ بھی موجود نے، مجوسی بھی موجود نے۔ سارے انو اللہ نے کٹھا کر کے کیا ہے، حضرت آدم علیہ السلام دی اولاد نو اللہ فرماندے نے اے بنی آدم والے ہو، فرمایا اللہ جی دس دیو کی حکم ہے؟ فرمایا الستو بربکم، کیا میں تھوڑا رب ہے و کہ نہیں؟ کیا میں تھوڑا مشکل کشا ہے و کہ نہیں؟ کیا میں تھوڑا حاجت روا ہے و کہ نہیں؟ کیا میں تھوڑا داتا ہے و کہ نہیں؟ میں تھوڑا گنج بخش رنج بخش مختار کل ہے و کہ نہیں؟ کیا میں تھوڑا لج پالتے غریب نواز ہے و کہ نہیں؟ اللہ کہندے نے دسو الستو بربکم، میں تھوڑا رب ہے و کہ نہیں؟ اگو سارے بھی یک زبان کہندے نے قالوا بلا، کیوں نہیں اللہ جی، تسی ساڈے رب، تسی ساڈے مشکل کشا ہو، تسی ساڈے حاجت روا ہو، تسی ساڈے مختار کل ہو، تسی ساڈے گنج بخش رنج بخش ہو، تسی ساڈے غوث اعظم ہو، تسی ساڈے داتا ہو، اللہ جی تسی کائنات دا نظام چلان والے ہو۔ اللہ پاک فرماندے نے دسو، آندے نے شہدنا، اللہ جی اسی گواہی دینے ہاں، اللہ دے نے 1 سال واسطے، 2 سال واسطے، 10 سال واسطے، 200 سال واسطے، آئیے ذرا 300 سال واسطے، کنی کو دیر واسطے تسی گواہیاں دیندے ہو؟ اگو جواب آوندا ہے ان تقولوا یوم القیامہ، اسی اللہ جی تھانو قیامت تک اپنا رب من لیا ہے، اپنا مشکل کشا من لیا ہے، حاجت روا من لیا ہے، اسی قیامت تک تھانو اپنا مختار کل من لیا ہے۔ اوے لاہوریو گل سن والی ہے، تے جدو دنیا تے آئے اوتھے تے مننا ہے، عالم ارواح دے اندر تے مننا ہے کہ قیامت تک ساڈا داتا، بولو تے صحیح نا، ساڈا داتا اللہ تو ہے، مشکل کشا بھی، حاجت روا بھی، اولاداں دین والا بھی،
بارشاہ برسان والا بھی، کائنات دا نظام چلان والا بھی تو ہی ہے، گنج بخش لجپال غریب نواز بھی تو ہی ہے۔ تے جدو دنیا تے آ گئے آن کے رب بھی کئی بنا لے، داتے بھی کئی بنا لے، مشکل کشا بھی کئی بنا لے، مختار کل بھی کئی بنا لے، اب دیکھے نا غوث اعظم بھی کئی بنا لے، لجپال تے غریب نواز بھی کئی بنا لے، آنا دیکھ لے حاجت روا بھی کئی بنا لے، اولاداں دین والے بھی کئی بنا لے، کائنات دا نظام چلان والے بھی کئی بنا لے، آنا آ دنیا دے اندر کام کرن والے کئی بنا لے، فلانا بابا او کردا ہے، فلانا بابا اے کردا ہے، فلانا بابا کڑیاں دیندا ہے، فلانا بابا منڈے دیندا ہے، فلانا بابا می پاندا ہے، فلانا بابا نیری لے آوندا ہے، یہ سارے ہی رب دے کم تقسیم کر دیتے نہیں تے عالم ارواح والا وعدہ بھولی گیا ہے۔ بلا مبالغہ ایس کتاب دے اتارن والے دی قسمیں اس وعدے تے ایس دور دے اندر کوئی پکا نظر آئے گا تے اہل حدیث ہی نظر آئے گا۔ اہل حدیث مر سکتا ہے، یہ دی پیشانی غیر اللہ دے آستانے تے جھک سکتی، یہ دی زبان کٹی جا سکتی ہے، کسے مخلوق چو کسے نو غوث اعظم کہہ سکتا، کسے نو داتا کہہ سکتا، کسے نو غریب نواز کہہ سکتا، کسے نو لجپال کہہ سکتا نہیں۔ اس عالم ارواح دے وعدے دے اتے اج تینو پکے نظر آؤن گے تے اہل حدیث ہی نظر آؤن گے۔ یہ بلا مبالغہ میں گل کرنا پیا، یہ تے بیگانے بھی من گئے نے کہ وہابی کیا ہی انہوں جاندا ہے جڑا رب تو علاوہ کسے نو مشکل کشا نہیں مردا تے نبی تو علاوہ کسے نو رہنما نہیں مردا۔ آئیے ہن دوجا وعدہ کیڑا ہے؟ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی آئے نہیں تے گل میں عالم ارواح دی لگا کرنا، اجے آمد ہے تے فرمایا وَإِذْ ایتھے ہن کینوں بلایا؟ صرف نبیاں، صرف نبیاں۔ تے میں سوال کرنا او دے اندر اکانا دجال بے ایمان مرزا غلام احمد قادیانی بھی ہے سی؟ وہ بولو دے صحیح، اج جڑیاں اج کل تما پئیاں نے بکواس کیتی جاندی ہے، اور مرزا کانا الو دا پٹھا ہے سی جیڑا نبی ہے اس کانفرنس چوں باہر نہیں رہا تے جڑا نبی نہیں رب نے نیڑے نہیں آن دیتا۔ گل دی سمجھ آ رہی جنا؟ تے اللہ کی آندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اے میرے آدم، میرے موسیٰ، میرے عیسیٰ، میرے ہود، میرے شعیب، میرے انبیاء دی جماعت، جی جی اللہ جی فرمایا میں تھانوں کلاہ نبوت دے دیواں، تھانوں نبوتاں دے تاج پہنا دیواں، تھانوں کتاباں دے دیواں، شریعتاں دے دیواں، تھانوں میں دنیا دے اندر بھیج دیواں، تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں دا سکہ جاری اور ساری ہوئے۔ اسے دوران ثم جاءکم رسول، پھر کہہ دیو سبحان اللہ، ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به۔ ثم عربی گرامر دی روح نہ تراکی واسطے ہوندا ہے تے اگے نون سکیلا دا لیا کے رب پار پا کے نبیاں نال گل کردے نے۔ اج جویں مجلس چ کوئی بندہ بیٹھا ہوئے نا گل کرن والا تے اسی اودی کن تے تھاپی مار کے آنے ذرا پار پا کے گل کری، تیرے پیچھے اسی جو ہے ہاں تے نون سکیلا دا لیا کے رب پار پا کے آندے نے میرے نبیو تساں پھر شریعت نہیں اپنی چلانا۔ نبیو کان کھول کے گل سن لو،
तुसा फिर शरीयत नहीं अपनी चलाना, तुसा सारे पासे हो जाना, नबूवत दला के लिबास शहाना, मुहम्मद प्यारे दे ताबे हो जाना। मता उस वेले कोई इसरार कर लो, हुण तो ही मेरे नाल इकरार कर लो। मता उस वेले कोई इसरार कर लो, हुण तो ही मेरे नाल अकरार कर लो। जिन्ना तक मैनू ए वादा नहीं दवोगे, तदों तक मेथों नबूवत नहीं लवोगे। इनू आखदे ने मुकामे मुहम्मद, तू की जाने खैरुल अनामे मुहम्मद सल्लल्लाहु, ऊंची कह दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम, फिर कह दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम। करोड़ों बार सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे नबीओ कान खोल के सुन लो, जदों आ जाए अपनी नबूवतां दे सिक्के ना चलाया जे, किताबां नू बंद कर दिया जे, मुसल्ले लपेट दिया जे। फरमाया मेरे नबीओ ला तो मैनू नबी वाला तनसुरुन्ना, तुसा ओदे ते ईमान भी लियाउणा, ओदी मदद भी करनी है, ओदी शरीयत ते अमल भी करना है। अल्लाह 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 काला आकर तुम, क्या तुसी मेरे नाल ये वादा करदे हो? अगो आवाज आई कालू अकररना, अल्लाह जी असी वादा करने, असी की करने आ, असी वादा करने आ। हुण मैं लाहौरियो तुहाडे को सवाल करना चाहना, आमीना दे लाल दे आ जान तो बाद किसे नबी दी नबूवत चल सकदी है? बोलो बोलो, जेड़े जेनवन नबी ने 1,24,000 तमापेश अंबिया दी जमात आका दे आन तो बाद आदम नबी दी नबूवत ते शरीयत नहीं चल सकती, नबी नूह दी नबूवत ते शरीयत नहीं चल सकती, मूसा दी तौरात ते नबूवत नहीं चल सकती, ईसा दी अंजील ते नबूवत नहीं चल सकती, नबी दाऊद ते सहीफे ते नबूवत नहीं चल सकती, ज़बूर ते नबूवत नहीं चल सकती, हजरत इब्राहिम ते 10 सहीफे नबूवत नहीं चल सकती। मैं क्या नबी शीश ते 50 सहीफे नबूवत नहीं चल सकती, नबी इदरीस ते 30 सहीफे ते नबूवत नहीं चल सकती। और 1,24,000 अंबिया दी इमामत नबूवत शरीयत दीन नहीं चल सकता, फिर अज दे मौलवी दा मैं फतवा किवें चलन दियां ते किसे मौलवी दी फिका किवें चलन दियां? ऐ मेरा मसलक के मनहज है। और क्यों नहीं चल सकती? जिन्ने नबी गए दुनिया तो अपनी नबूवत शरीयत नाल ले गए। आमीना दा लाल टुर गया, मेरे नबी दी नबूवत भी क़यामत तक है, शरीयत भी क़यामत तक है। हुण नवा नबी, बोलो बोलो नवा नबी, किसे घसीटी दे पुत्र नूं असीं नबी नहीं मानदे। बोलो, घसीटी दे पुत्र नूं असीं नबी नहीं मानदे। नबी ओही सी जिदे आउंदियां धुमाल में अरवाज पै गईयां। आ ना अगे चला, जग्गां दे पीर अजे आए नहीं, आमीना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह अजे तशरीफ नहीं ले आए। आलमे अरवाज भी तज़किरे किदे ने? जग्गां दे पीर फरमांदे ने मैं अजे आया नहीं ते अल्लाह ने मैनू पहलू ही नबूवत खत्मे नबूवत दे अंदर लिख दिता सी, अजे मैं दुनिया ते आया नहीं। अल्लाह अकबर कबीरा। हदीस सुन लो, इन्नी इंदल्लाह मकतूबुन खातमुन नबिय्यीन। आका फरमाते ने मैं आया नहीं, अल्लाह ने पहलू ही खातमुन नबिय्यीन मैनू लिख दिता सी कि आखिरी नबी आना है। और गल जी मैं दसना चाहना, आका आए सब तो बाद ने ते सब तो उचियां शाना पा के आए ने। सुभान अल्लाह। किसे नबी ना खातमुन नबीयीन नहीं लिखा गया। हर नबी आया, अल्लाह ने उन्होंने नबूवत का ताज पहनाया। मेरे तेरे पीरो मुर्शद की वारी आई, अल्लाह ने नबूवत का भी ताज पहनाया ते खत्मे नबूवत का भी पहनाया। खातम का माना की है? खातम का माना की? मोर। मोर खातिम अंगूठी नूं भी आंदे ने ते खातम का माना मोर भी। मेरे आका आए ने, वो मोर ला के आए ने भी इस तो बाद हुण कोई नवा नबी नहीं आना। नवा नबी अना खातमुन नबीयीन,
جگہ دے پیر فرماندے نے سلاسون کذابون دجالون کلہم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی بعدی. اور دنیا دے لوگوں قیامت تک 30 جھوٹے نبی ہون گے جڑے کہن گے اسی نبی ہاں. کذابون دجالون او جھوٹے بھی ہون گے تے دجال بھی ہون گے. کلہم یزعم انہ او گمان کرن دے اسی نبی ہاں لیکن سن لو انا خاتم النبیین ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. میں خاتم النبیین اور محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. پھر کہہ دیو ترجمہ نال ہی ہو جائے نا اچھی کہو اور محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی 7 فلکانو چیر جا پار پہنچی. مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. تے گل سن لے اوے پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں. اوے دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. اب دیکھ لاؤ ختم نبوت دا سالار آیا. نبوت دے بوئے نو ہے مار آیا. نواں نبی ہن جگ تے آ کوئی نہیں سکدا. جگاں دے پیر فرماندے نے اللہ نے میرے آن تو پہلے ہی مینوں خاتم النبیین لکھ دیتا سی. فرمایا وَإِنَّ آدَمَ لَمُنْجَدَلٌ فِي طِينَتِهِ وَسَأُخْبِرُكُمْ. فرمایا اجے آدم دا خمیر تیار نہیں سی ہویا. آدم دی مٹی اجے گوئی گئی سی تے رب نے پہلے ہی مینوں خاتم النبیین لکھ دیتا سی. واہ بابا شمشان منو کیڑے ویلے یاد ہے آندے نے کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سل. کاف کن دیاں ویلا نبی دا ذکر کدو ہو رہا جی آقا ہے نہیں. آدم دی مٹی گوئی گئی ہے. آپ دی روح تے جسم اجے کٹھی نہیں ہوئی. ہائے ہائے آپ دی روح تے جسم اجے کٹھی نہیں ہوئی. اللہ نے پہلو ہی منو نبی بنا دیتا سی. پہلو ہی خاتم النبیین نے کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سل. جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدو اجے گوئی ہوئی سی. آیا پورے جہان دا لاہوریو آیا پورے جہان دا چل بن کے جدی وچ بائبل پیش ہوئی سی. شمشان زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. آقا فرماندے نے تیسری گل فرمایا لوگو تیسری گل ہے فرمایا دعوت ابراہیم. میں اپنے نبی ابراہیم دی دعا بن کے آیا ہاں. بابے ابراہیم دی دعا بن کے آیا ہاں. فرمایا دعا میرے خلیل نے کیتی ہے. نظرہ دعا کیڑی ہے؟ فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ ربنا تقبل منا انك انت السميع العليم.
ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ ربنا دیکھ لے باپ تے بیٹے نے بیت اللہ دیا دعا دیواراں نو تاں کیتا ہے تے نال کی دعا کر دینے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ پھر کہہ دے پھر کہہ دے آنا میں اگے چلنا حضرت ابراہیم دی میں دعا بن کے آیا ہاں، دعائے ابراہیمی اللہ اللہ نبی دے مسیحاں اللہ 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 ذرا غور کرنا۔ ہن حضرت عیسیٰ علیہ السلام دی واری آئی تے آقا فرماندے نے وبشارت عیسیٰ، میں حضرت عیسیٰ دی بشارت نہیں بن کے آیا ہاں۔ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ۔ اللہ اللہ اللہ، اجے آقا آئے نہیں، اجے نبی پاک دنیا دے تشریف وہ بھولو دے صحیح اور دیا تو ماں پہلے ہی پہن نہیں ہیں۔ اللہ حضرت عیسیٰ علیہ السلام آندے نے میری یہ قوم ہے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین۔ فرمایا میرے تو بعد ایک نبی آئے گا جدا نام احمد ہوئے گا۔ جنریٹر نہیں چلتا ہے، عجیب گل ہے۔ میرے تو بعد ایک نبی آئے گا جدا نام احمد ہوئے گا، جدا نام اونچی بولو، جدا نام احمد ہوئے گا۔ مرزا غلام احمد قادیانی کانا الو دا پٹھا او دی نا مرزا او دا مناظرہ ہویا انہاں دا مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ۔ مولانا فرمان لگے 10ویں تیرے نبی ہون دی دلیل کی ہے؟ آندا ہی لو تسی دلیل پوچھتے ہو، حضرت عیسیٰ نے نہیں کہا میرے تو بعد ایک نبی آئے گا او دا نام احمد ہوئے گا تو میں ہی ہاں۔ مولانا فرمان لگے تو تے غلام احمد ہے وہ تے احمد ہے۔ آندا جی میں احمد دی انی غلامی کیتی انی کیتی غلام لت گیا احمد رہ گیا تو میں ہی ہاں۔ مولانا ثناء اللہ امرسری جتھے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمت نہ ہن کتاباں نے پھولنیاں نہیں سن پیا وے احمد آیا قرآن چ بھی احمد آیا تو غلام۔ مولانا فرمان لگے میرا نام ہے ثناء اللہ تے میں اللہ دی اینی ثنا کیتی ثنا لت گیا باقی رہ گیا اللہ تے کھچے جانتی ہے میں تینوں کدوں نبی بنا کے بھیجیا؟ وہ بول دے نہیں۔ مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ نے ایدہ ناطقہ بند کیتا ہے، تحریری میدان چ بھی، تقریر دے میدان چ بھی تے مناظرے دے میدان چ بھی۔ اینڈ تے انہیں لیٹر لکھیا مجبور ہو کے، انہیں کہا جی میں لیٹر لکھنا اگر مولوی ثناء اللہ جھوٹا ہے تو میری زندگی چ مر جائے، اگر میں جھوٹا تو میں وہ زندگی چ مر جا۔ انہیں لیٹر لکھن تو بعد مرزا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا تے مریا لاہور لیٹرین دے اندر۔ تے مولانا ثناء اللہ امرسری دے مرن تو بعد کنے سال زندہ رہے؟ 40 سال زندہ رہے۔ اگلی گل سنو، قادیاں دے مرزئی کہن لگے مولوی ثناء اللہ دے نال موبائل دی شکل چ اگر مرزا مریا ہے تے مولوی ثناء اللہ آن کے نا قادیاں دے چوک دے وچ انڈیا چ
حلف دے کے آکھے مرزا میرے نال مبالے دی شکل چ مریا، حلف دین تو بعد اگر سال کٹ گیا نا تو یہ سارے مرزائی مسلمان ہو جان، سارے مرزائی مرزے نو چھڑ جان۔ مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ نو پتہ لگا، گئے قادیاں دے چوک چ سٹیج لایا، قرآن پڑھ کے سر تے رکھیا، کہنے لگا قادیاں دے مرزائیو مرزا میرے نال مبالے دی شکل چ مریا، تے میں سنیا تو اعلان کیتا بھی 1 سال زندہ رہے، میں 5 سال زندہ رہاں گا، 5 سال۔ مولانا نو بندیاں نے کیا مولانا یہ تہاں کی کیتا انہاں سال دا کیا، تو 5 سال دا کہہ چھڑیا؟ کہنے لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے، اج میں 50 سال دا بھی اعلان کردا، مینوں 50 سال بھی کچھ نہیں سی۔ آئیے اگے مولانا ثناء اللہ امرسری بیمار ہوئے، جس ہاسپٹل چ داخل ہوئے انڈیا دے اندر، جڑا ڈاکٹر نے علاج کرنا سی کر رہا سی وہ مرزائی سی، تے مولانا فرمان لگے مولانا جڑا تھوڑا علاج کردا وہ تے مرزائی ہے، وہ کتے زہر دا ٹیکا نہ لا دے، مرزا تے زندہ تھی مر گئے تے مرزے سچیاں ہو جانا ہے، تھانوں اتوں لے نہ جائیے۔ مولانا فرمان لگے نہیں اگے میں کھورے جانا سی، ہن نہیں جانا۔ کیوں؟ یہ منو زہر دے 10 ٹیکے بھی لائے، میں اس وقت تک نہیں مر سکتا جب تک مرزا نہیں مرے گا، منو نبی دی ختم نبوت تے یقین ہی ہے نا۔ ذرا غور کیجئے اپنے اسلاف وال، الحمدللہ ہر دور دے اندر ختم نبوت دے میدان دے اندر میرے اکابر نے کم کیتا ہے، سارے کیتا ہے، دیوبندیاں بھی کیتا ہے اپنی جگہ تے، بریلویاں بھی کیتا ہوئے گا، لیکن مرزے نو صحیح نت جڑی پائی ہے وہ میرے اکابر نے پائی۔ مولانا محمد حسین بٹالوی سب تو پہلے رحمہ اللہ اس میدان دے اندر آئے، سب تو پہلا مناظرہ مولانا محمد حسین بٹالوی نے مرزے نہ کیتا سی، 11 دن تک امرتسر دی عیدگاہ دے اندر مناظرہ جاری رہا، مرزا دم پھیر کے بھجیا، مولانا فرمان لگے اور آئے کدھر چلا ہے تو، میں تیرا چیلنج قبول کیتا، میرا بھی ایک کر رہا، تو ساڈے مولوی صاحب نے ایک مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمہ اللہ، انہوں نے تو مبالغہ کر، مبالغہ کرنے تو بعد 10 دن زندہ رہ گیا، میں تیرا کلمہ پڑھ لوں گا، میں مسئلہ کر دی چھڑ دیا گا، جا میرا چیلنج۔ مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمہ اللہ نو پتہ لگا، کہنے لگے محمد حسین تو انہوں 10 دنوں دا ٹائم ہی بڑا لمحہ دے چھڑیا، اس چول نو 2 دنوں دا ٹائم دینے، دوجے دن ہی مر جانا سی، ایک کھچ نے دوجے دن ہی مر جانا سی۔ آئیے ذرا غور کیجئے، میرے تو بعد ایک نبی آئے گا جدا نہ کی ہوئے گا، باریاں کھول دو، باریاں کھول دو، ادھر بھی باریاں کھول دو۔ بڑی عجیب گل ہے، جنریٹر باہر رکھیا ہے، انہوں کم از کم میں بڑی دفعہ کیا ہے کہ تسی جمعے تو پہلے انہوں چلا کے چیک کریا کرو، لائٹ والے دا تو کوئی اعتبار ہے ہی نہیں۔ یہ جتنا بڑا ساڈا مجمع ہوندا ہے، یہ گرمی تے اونجی ویسے ہی عام دنوں چ بھی بڑی ہوندی ہے، تے اج کل تے پھر حبس دا موسم، کم از کم چیک کرنی چاہیے ہر چیز، جدو ایک چیز وائلیبل موجود ہے۔ کبھی میں پیسے لان تو نہیں گھبرایا، جتنے 10,000 لگنا میں اتنے 12,000 روپیہ لانا، بھی کوئی چیز ایسی رہ نہ جائے مرکز کی جڑی ٹھیک نہ ہو، پرابلم پیش نہ آئے۔ ذرا غور کیجئے، توجہ میرے وال، میرے تو بعد نبی آئے گا، وہ نام احمد ہوئے گا، جگہ دے پیر فرماندے نے ان لی اسماء انا محمد وانا احمد وانا الماہی یمح اللہ بی القدر وانا الحاشر والذی یحشر الناس علی قدمی یوم القیامہ۔ فرمایا لوگوں میرے نام کئی نے، میں محمد بھی ہاں تے احمد بھی ہاں۔ احمد انہوں کیا جاندا ہے جڑا سارے جگ نالوں ود کے عرش تے رب دی تعریف کرے، تے محمد انہوں کہندے نے جی سارا جگ ہی تعریف کرے۔ آئیے جگہ دے پیر فرماندے نے میں اپنی ماں دا خواب بن کے آیا وا، اللہ اللہ اللہ، فرمایا لوگوں وا رویا امی التی رات حین وضعتنی وقد خرج لها نور اضاءها لها منه قصور الشام۔ حضرت اما جی فاطمہ فرماندیاں نے مینوں خواب آیا کہ میرے جسم دے وچوں پیدائش تو پہلے اللہ پیدائش دا وقت آیا تے میرے جسم چوں ایک نور نکلیا جدے نال شام تے کسرا دے محل بھی روشن ہو گئے نے۔ اجے آقا آئے نہیں تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام، صحیح بخاری ہے عن عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما قال انہ رأى النبی صلی اللہ علیہ وسلم، فرمایا دنیا دے لوگوں حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما فرماندے نے اللہ پاک نے نبی دے تذکرے الموصوف فی التوراۃ والانجیل، فرمایا نبی دے تذکرے اللہ نے تورات انجیل چ بھی کر
دیتے نے تے قرآن چ بھی کر دیتے نے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا حرزا للامیین حرزا للامیین انت عبدی و رسولی وسمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق ولا یرفع ولا یجزی بالسیئۃ السیئۃ۔ آقا علیہ الصلوۃ والسلام دے تذکرہ تورات انجیل چ وی ہے حرزا للامیین، امیاں دا نگہبان بن کے آئے گا، فرمایا میرا بندہ بھی ہوئے گا تے رسول بھی ہوئے گا۔ اللہ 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 میرے پیغمبر اجے آئے نہیں تے نبی دے تذکرے پہلے ہی ہو رہے نے، اجے آقا تشریف نہیں لے آئے۔ فسمیتک المتوکل، او دا نام متوکل ہوئے گا، لیس بفظ ولا غلیظ، اونوں کدی غصہ بھی نہیں آئے گا، وہ جڑا لوگوں بد اخلاق نہیں ہوئے گا، سخت دل نہیں ہوئے گا۔ فرمایا ولا سخاب فی الاسواق، تے بازاراں دے اندر شور و گل کرن والا او نبی ہن جو 12 ربیع الاول نو ہونا تواڈے سامنے ہی ہے۔ نبی پاک یہ سبق دین واسطے آئے سن، بولو تو صحیح، یہ سبق دین آئے سن۔ آج جو سارے بازاراں چ ہو رہا ہے، ڈھول وجنے نے، انڈیا دے گانے چلنے نے تے ناچ بھی، چٹیاں داڑیاں والے بابے نچن ڈے نے، ایویں دا ڈانس کرتے ہیں جی پتہ نہیں نور جہاں دے خاندان چوں نے۔ صحیح گل جی، یقین کرو سنڈے بھی کڈنے نے مولویاں، توتے وجانے نے۔ میں کیا مولوی تیرے پیو دی میت پئی ہوئے، تو ذرا مینوں ڈھول وجا کے وکھا، توتے وجا کے وکھا، بولتے نہیں، انڈیا دے گانے لا کے وکھا، مولوی نچ کے وکھا۔ تیرے پیو دی میت پئی ہوئے، مینوں چولاں دیاں دیگاں جیڑیاں نے لوکاں چ ونڈ کے وکھا۔ یہ فاطمہ باپ کا نا، یہ حسنین کا نام ہے۔ اس واسطے تینوں فکر کوئی نہیں، تو نبی دی وفات دے دن پنگڑے پانا، چلو پیدائش دا دن ہوندا تے پھر یہی برداشت کر ہی لیندے۔ 12 ربیع الاول وفات دا دن ہے۔ میں نہیں آندا، بڑا مولوی احمد رضا خان بریلوی اپنی کتاب فتاوی رضویہ دی جلد نمبر 26 چ لکھ کے گیا ہے کہ نبی 8 ربیع الاول نو پیدا ہوئے نے، 12 نو فوت ہوئے نے۔ انہاں نو کیا ہوئے نبی دی وفات دا دن مناندے ہو؟ پتہ کی آندے نے مولوی چلاک آندے نے پہلے ٹائم پیدا ہوئے نے، دوجے ٹائم فوت ہوئے نے۔ گل دی سمجھ آ رہی ہے؟ پہلے ٹائم پیدا ہوئے نے تو دوجے ٹائم، تو میں کہا ایک دن جو خوشی غمی آ جائے تو یہی ترجیح کنوں دینے ہیں؟ غمی نو کہ خوشی نو؟ غمی نو ترجیح، اگر ترجیح توجہ میرے وال ترجیح دئی دیئے غمی نو، تیری مان لینے ہیں پہلے ٹائم فوت ہوئے، پہلے ٹائم پیدا ہوئے، دوجے ٹائم فوت ہوئے، اجے تک آقا جڑے نے فجر تو بعد فوت ہوئے۔ اور 12 ربیع الاول پیدائش دا دن اگلے جمعے چ انشاءاللہ تعالی یہ مکمل طور تے انشاءاللہ بیان کراں گا میں۔ اگلا جمعہ وفات النبی ہے اور عید میلاد النبی دی شرعی حیثیت ہے، جڑا اگلا جمعہ آ رہا ہے، سارے آؤ گے نا انشاءاللہ؟ نال اپنے جڑے نے نا 3-3 4-4 بندے بھی لے کے ہونے اگلے جمعے دے اندر، اور انہاں دی اپنی کتاباں وچ لکھیا اسی اینو عید میلاد نو شرعی حیثیت، اینو شرعی عید نہیں مانتے، انہاں خود لکھیا۔ آئیے بات لمبی ہو گئی ہے، توجہ میرے وال۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام کیڑی گل کر رہا سا؟ بولو، گرمی بڑی ہے، بھول گئے ہو تسی؟ ہیں؟ ہاں 12 ربیع الاول دے حوالے نہ کوئی یہ دے اندر اختلاف نہیں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام 8 ربیع الاول نو پیدا ہوئے، 9 نو ہوئے، مختلف طریقہ۔ اور پیر عبد القادر جیلانی نے لکھا کہ آپ 10 محرم نو پیدا ہوئے، البدایہ والنہایہ لکھا آپ 21-22 نو پیدا ہوئے، 21-22 ربیع الاول نو۔ آئیے ذرا غور کیجئے، میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آئے، فرمایا وَلَا يَجْزِي بِالسَّيِّئَةِ السَّيِّئَةَ،
آپ نے برائی دا بدلہ برائی نہ دیندے بولو ولیکن یعفو و یغفر تے آقا علیہ السلام آئے نہیں فرمایا درگزر کرنے والے لوکاں نو معاف کرنے والے اللہ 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 درگزر کرنے والے تے لوکاں نو معاف کرنے والے افو و درگزر کرنے والے اللہ تعالیٰ نے انہاں دی روح نو قبض نہیں کرے گا جدوں تک کہ قوماں سدیاں نہیں ہو جان گیاں آنا یہ گلاں کتے نے تورات دے اندر نے آؤ قرآن سن لو اللہ فرماتے ہیں الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت علیہم فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون میرے آقا آئے نہیں انہاں دے تذکرے تورات چوی نے تے اونچی بولو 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 میرے نبی امی نے حرزا للأمیین تورات چ ہے حدیث بخاری دی ہے صرف تورات چ نازل بیان کیتی گئی امیاں دے نگہبان بن کے آپ دا نام ہی امی سی هو الذی بعث فی الأمیین امیاں چو آئے امیاں دے نگہبان بن کے آئے اگے آئیے امی کنوں کیا جاندہ ہے بولو امی دا مانا ان پاڑے لیکن ایتھے مانا ان پڑھ نہیں ایتھے امی انہوں کیا جاندہ ہے جرا کسی انسان کو لو نہ پڑھیا ہوئے ڈائریکٹر رب رحمان کو لو پڑھیا ہوئے میرے نبی دا استاد زمین تے اللہ نے بنایا ہی کوئی نہیں جدا استاد زمین تے ہوئے وہ نبی ہوندا اور نبی دا استاد اللہ زمین تے بناندا ہی نہیں تا مرزا غلام احمد قادیانی کیسا نبی ہے انہوں سبق آندا نہیں سی ماسٹر انہوں کان پھڑا کے چھتر مار دے سنے دی ہی پی دے یہ چھتر کھاندا رہا للائق سی پرلے درجے دا 15 روپیے ماہانہ تنخواہ تے سیالکوٹ دیاں کچہریاں چ منشی رہا جڑا منشی ہوئے میں انہوں نبی کیویں مننا 15 روپیے ماہانہ تنخواہ تے سیالکوٹ دیاں کچہریاں چ منشی رہا منشی تو ایسی ترقی ہوئی اس لعنتی دی نبی بن گیا مرزیاں واسطے ٹھلی نہ اپنی ذہن رکھیا کرو انہاں واسطے نرمی گوشہ نہیں تھوڑے چوٹا چاہیے اتنا بڑا کافر زمین کی دھرتی تے یہودی نہیں عیسائی نہیں جتنا بڑا کافر مرزائی ہے یہودی جڑے نے خود جھوٹے نے تے نبی انہاں دا حضرت عزیر نبی سچے نہیں عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ اور مرزائی خود بھی جھوٹے نے نبی بھی اس واسطے یہ سب تو وڈے کافر نے مرتد نے بے ایمان نے پرلے درجے دے دجال کذاب نے انہاں نہ کاروبار کرنا نبی دی ختم نبوت دی بولو توہین ہے تے جڑا بندہ انہاں دی شادیاں جنازیاں جاندا وہ نبی نہ اپنا تعلق نہ سمجھے اگر کوئی عدلیہ دا جج بھی سنے پاویں کوئی عدلیہ دا جج اگر انہاں دے بارے چ نرم گوشہ رکھدا ہے او میرے نبی نہ کوئی تعلق نہیں 1974 ستمبر نو جڑا قانون پاس ہویا ہے اس لا چ لکھیا گیا ہے کوئی مرزائی اپنے آپ نو مسلمان نہیں کہہ سکدا کوئی مرزائی اپنی عبادت گاہ نو مسجد نہیں کہہ سکدا کوئی مرزائی اذان نہیں کہہ سکدا کوئی مرزائی تبلیغ نہیں کر سکدا اگر انہاں مرزائیاں دے عقیدے دا تھانوں پتہ لگ جائے اے لا الہ الا اللہ محمد رسول اللہ تو مراد آندے نے تے تو مراد مرزا ہے اور بکواس کردے نے مرزے دی بیوی دا وہ مقام ہے جو نبی دی بیویاں دا مقام ہے مرزے دی قبر دا وہ مقام ہے جو نبی دی قبر دا مقام ہے اگر تسی انہاں دی کتاباں دا مطالعہ کرو تھانوں پتہ لگ جائے مرزائی کتنا بڑا دجال اور فتنہ ہے اسی پاکستان دے امن نو تباہ و برباد نہیں کرنا چاہتے
پاکستان میری جان ہے، پاکستان دی آرمی میری جان ہے. اسی پاکستان دا قانون جڑا انہوں ہاتھ نہیں لینا چاہتے، لیکن خدا را ختم نبوت تے جڑا ڈاکا پائے گا ہاتھ، اسی اس ہاتھ نو کٹ دیاں گے، اس ہاتھ نو وڈ دیاں گے. پاکستان دا جڑا دشمن ہے وہ ساڈا دشمن ہے. اللہ پاکستان دی حفاظت فرمائے، پاکستان دی ایجنسیاں دی حفاظت فرمائے، پاکستان دی فوج دی حفاظت فرمائے. اچھی کہو آمین. اسی کسی فوج دے خلاف نہیں، کو مت سوچے پاکستان دے اسی دشمن نہیں. پاکستان دے دفاع دا وقت آئے گا ساڈے اتوں دی ننگ کے کو پاکستان نو ہاتھ لائے گا. اللہ دے چپے چپے دی حفاظت فرما. اچھی کہو آمین. لیکن پاکستان دے قانون دے اندر 1974 چ 50 سال ہو گئے نے، پوری نصف صدی ہو گئی ہے، مرزیاں نو کافر قرار دیتا گیا ہے. لیکن اے بات اور مرزئی قرآن دا ترجمہ جڑا بدل کے لوکاں دے گھراں دے اندر قرآن دے رہے ہیں. قرآن دے ترجمے تحریف کر کے قرآن دا ترجمہ لوکاں نو دے رہے ہیں گھراں دے اندر. تھوڑے پاکستان دے اندر یہ دی اجازت اسی دیاں گے؟ اوچی بولو یہ دی اجازت دیاں گے؟ نہیں. اسی قرآن چ تحریف کرن دی، قرآن دے ترجمے نو بدلن دی کٹن فیصلے دے اجازت نہیں دیا. انہاں نو نت پائی جائے، یہ مرزئی کتیاں نو پکڑے پائے جان. امت مسلمان نبی دی ختم نبوت واسطے ایک کے، پاویں کوئی دیوبندی ہے، پاویں کوئی بریلوی ہے، پاویں کوئی شیعہ، پاویں کوئی اہل حدیث ہے، سارے دا مشترکہ معاملہ ختم نبوت دا. انشاءاللہ اسی ایک پلیٹ فارم تے جم کے نبی دی ختم نبوت دی جنگ لڑاں گے. اور تھانوں نہیں پتا ختم نبوت دا اتنا حساس مسئلہ ہے کہ سب تو زیادہ صحابہ جڑے نے ختم نبوت دی جنگ جنگ یمامہ ہی شہید ہوئے. جی مسیلمہ کذاب نہ جنگ ہوئی، میں ایک واقعہ پڑھ رہا سا. مسیلمہ کذاب نے خط لکھیا نبی علیہ السلام نے، آندا جی میں تھانوں خط لکھنا، تھی جدو تک زندہ ہو تھی نبی، جدو تھی مر جاؤ گے پھر میں نبی. تو یا اس طرح کرو ادھا عرب دے تسی نبی، ادھے عرب دا میں نبی. انہیں خط لکھیا جگاں دے پیر نے دے خط دا جو آقا فرماندے نے تو کذاب ہے. مسیلمہ کذاب نو پہلا دعویٰ نہیں کیتا سی، یمن دا سی. فرمایا تو کذاب ہے، تو بے ایمان ہے، تو مرتد ہے. فرمایا کیڑا بندہ بھی جڑا مسیلمہ کذاب نو خط پہنچائے گا؟ تے میرے نبی دا ایک صحابی ہے، یہ چھابڑی دے وچ کھجوراں رکھ کے مدینے دیاں گلیاں چ ویچدا پیا. اے چھابڑی چ کھجوراں ویچدا مزدور ہے، تے جدو یہ کان چ آواز پیندی ہے چھابڑی پہا کے ماردا تے مسجد نبوی چ آ گیا، کھجوراں کھائی جاندا ہے تے نالے آندا جی اللہ دے رسول اس کام واسطے میں جاواں گا. تے صحابیاں دے نا اتنے کھجوراں کھاندا ہی تے ٹکڑے صحابیاں دے. ایک صحابی آندا پہلو کھجوراں دے کھا لیا، ساڈے اتنے تھوک سٹی جانا. تے پتہ ہے کی آندا؟ آندا کھجوراں اس واسطے کھائی جانا، رکیا اس واسطے نہیں کتے اے حامی ہور کوئی نہ پر لے. اے حامی میں اے تے 12 بچے نے صحابی دے نا کی حبیب بن زید رضی اللہ تعالی عنہ. خط لیا تے نبی علیہ السلام فرماندے نے لکھ کے نہیں جانا، ایویں جانا ہی جویں جرنیل جاندے نے، آکڑ کے داخل ہونا. ایویں گیا چوری، نبی پاک نے نیزہ بھی اپنا دیتا، گھوڑا بھی اپنا دیتا. میں جا مسیلمہ کذاب نو خط دے تے دینا اودی کچہری چا کمرے چ وڑ کے نہ دئی، جدو سارے لوگ بیٹھے ہون گے ادو نہیں، تاکہ لوگوں کو بھی پتا لگے کہ ڈاکو سچ ہے. حبیب بن زید جدو پہنچے ناکا توڑ کے اندر وڑے تے جا کے نیزہ دے سامنے زمین چ گڈ دیتا. گھوڑے تو اترے ٹہل دے دے دربار چ گئے. آندا کہو کتوں آیا بھائی؟ آندا میں مدینہ آیا. کدھر آیا؟ میں اپنے محبوب دا خط لے کے آیا. جڑا خط تو نہیں سی لیا دا جواب کھولیا تے آندا پڑھنا ایتھے ہی آ، بندیاں دے وچ آ جڑے تیرے ہواری کھلوتے نے. ہن پڑھیا ایک نو کیا پڑھ کے سناوی، اتنے پہلی لائن ہی لکھی تو کذاب ہے، بے ایمان ہے، جھوٹا ہے. جدوں نے پڑھیا تے مسیلمہ کذاب کے چہرے تے تیور بدل گئے. آندا حبیب تیرا کی عقیدہ ہے؟ فرمایا جیڑا عقیدہ میرے محبوب دا ہے وہی عقیدہ میرا ہے. اگر تینوں میرے نبی نے زبان نبوت چو جھوٹا آ گیا تے حبیب دی زبان کر سکتی ہے، تینوں سچا نہیں کہہ سکتا. آندا ہے اے ویکھ میرے پیچھے کھلوتے نہیں، تلواراں لے کے، تیر لے کے، اسلحہ لے کے.
تے نبی دے صحابی نے کہا اور ظالما میں تے اپنے 12 بچے نکے نکے نہیں ویکھ کے آیا تو انہاں دے ویکھن دی گل کرنا پیا میں تے اپنا دودھ پیندا بچہ نہیں ویکھ کے آیا تو انہاں نوں آنا پہ انہاں نوں ویکھ جے تیرے پیچھے اسلحہ لا کے کھڑے نہیں مینوں تیرے اسلحے دی کوئی پرواہ نہیں مسیلمہ کذاب اٹھدا تلوار ماردا سجی باہ لا دیندا سجا بازو کٹ کے زمین تے ڈگا تے آندا حبیب ہن تیرا کی خیال ہے حبیب آندا اوہی ہے تو جھوٹا بے ایمان ہے میرا نبی سچا ہے دوجی بازو بھی اتار دیندا ہے پھر آندا دس تیرا کی خیال ہے حبیب آندا اے ظالما میرے جسم دا کیما کر دے اے دے وچوں بھی آواز آئے گی نبی دی ختم نبوت دی آئے گی اے اٹھدا تلوار ماردا سر قلم کر دیندا ہے ادھروں ادھر سر قلم ہویا ادھروں مدینے چاکا نماز پڑھا کے بیٹھے نے تے نبی دیاں اکھاں چوں آنسو جاری نے صحابہ نے محبوب جی کی ہویا فرمایا میرے حبیب نو شہید کر دیتا اے ختم نبوت اس واسطے میرے بھائی آمینہ دلال آئے نہیں تے اون دے تذکرے بولو بولو اون دے تذکرے پہلے ہی ہو رہے نے میں ختم نبوت دا تذکرہ تاں کرنا پیا کہ نبی علیہ السلام کل 7 ستمبر ہے اس لحاظ دے نال کہ 50 سال ہو گئے نے الحمدللہ ثم الحمدللہ تے تھانوں میں ایک گل دساں سب تو پہلے مرزے دی کتاب جڑی سی نا ازالہ اوہام تے فتح الاسلام 2 کتاباں سن جہدے نے انہاں دوواں کتاباں دا جواب کنے دیتا سی مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمہ اللہ نے سب تو پہلے مبالغہ ادنا کنے کیتا سی مولانا صوفی عبدالحق غزنوی رحمہ اللہ نے سب تو پہلے مبالغہ سب تو پہلے تے کفر دا فتویٰ 1891 وچ کنے لایا مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ سید نذیر حسین دہلوی رحمہ اللہ 200 علماء دے سین کرائے مولانا محمد حسین بٹالوی انڈیا چو چل کے پیدل پشاور تک آئے پشاور تک علماء دے تے سین کرائے کہ مرزے دے کفر چ کوئی شک نہیں سب تو پہلے شہادت القرآن کتاب کنے لکھی وہ بھی میرے اکابر مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ نے مولانا ابراہیم میر سیال کوٹی نے کتاب لکھی 2 جلداں حیات مسیح تے او دا دپاچا کنے لکھیا ہے پتہ جے پیر مہر علی شاہ گولڑا شریف والے دباچا کتاب دے باہر لکھی دا ہے انہیں لکھیا اجتماع قیامت تک کوئی کتاب حیات مسیح تے نہ لکھی جائے مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے اور سب تو پہلے انہوں پشین کوئی دیتی مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمہ اللہ نے جنہاں نے رحمت للعالمین لکھی انہوں نے کہا مرزیا تو آنا میں عیسیٰ بن کے آیا جڑا عیسیٰ ہے وہ تے باپ ہی کوئی نہیں تیرے پیو دا نام غلام مرتضیٰ ہے وہ دی ماں دا نام مریم ہے تیری ماں دا نام کسیٹا بی بی ہے انہیں آنا دمشق دے اندر منارے تھے تو آیا قادیان دے اندر انڈیا دے اندر تے نالے او دے تذکرے رب نے قرآن چ کیتے نے تیرا تذکرہ کتھے آیا ہے تے تو آنا ہے عیسیٰ نے ہونا ہے 40 سال زندہ رہنا ہے شادی کرنی ہے اولاد ہونی ہے آپ نے فوت عرب چ ہونا ہے جنازہ مسجد نبوی چ ہونا ہے قبر نبی پاک دے قدمہ چ ہونی ہے جگہ خالی ہے روضہ رسول دے اندر لاہوریو یہ ساری گلاں نبی نے زبان نبوت تو آج تو 1500 سال پہلے 10 دتیاں نے اور یہ پوریاں ہو کے رہن گیاں جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی مولانا فرمان لگے قاضی سنا اور تیرا اتنے مرنا تے دور دی گل ہے عرب چ میری پشین گوئی ہے تو مکہ بھی نہیں ویکھ سکے گا مدینہ بھی نہیں ویکھ سکے گا 10 سال مرزا زندہ رہا نہ مکہ ویکھ سکے نہ مدینہ ویکھ سکے سب تو پہلے مناظرے دے میدان چ نسایا تے اہل حدیثاں نے اوائل مورچیاں دے اندر لڑے اہل حدیثو یہ تھوڑا اساس ہے مولانا بابا جی عبداللہ بورے والے انہاں دے بیٹے نے ہون تک 99 جلداں دے اندر ختم نبوت تحریک ختم نبوت کتاب لکھی 99 جلداں اودیاں ہو گئیاں غالباً اتنے ہی ہو گئیاں ہونیاں نے جنیاں میرے علم دے اندر نے الحمدللہ اور تحریک ختم نبوت دے پہلے بانی مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ سن اس واسطے میرے بھائیو میں دسنا یہ چاہنا کہ تسی بھی نبی دی ختم نبوت دے دروازے دے پہرے دار بن جاؤ اور سب تو پہلے پاکستان دے اندر القادیانیہ کتاب جن نے لکھی وہ میرا قائد حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ عربی کتاب لکھی مدینہ یونیورسٹی پڑھتے سن کتاب لکھ کے نا پیش کی تھی مولانا
مدینہ یونیورسٹی دے چانسلر شیخ عبداللہ بن باز رحمہ اللہ نے انہاں کتاب پڑھی، باہر لکھا سی متلم مدینہ یونیورسٹی. شیخ عبداللہ بن باز فرمان لگا متلم کر دے لے فاضل مدینہ یونیورسٹی. علامہ صاحب نے جی احسان اللہ فیل ہو گیا، فرمایا جتنا تو فیل ہو جائے گا یونیورسٹی بند کر دیا گا. لاہور یو کتاب لکھ کے علامہ صاحب نے اپنے سرانے رکھی. رات کو خواب آیا، خواب چ کی ویکھیا پتہ جی؟ خواب کے اندر دیکھا ہے کہ نبی علیہ السلام روضہ رسول چو باہر آئے نے، ابو بکر عمر پیچھے کھڑے نے، روضہ تو میرے حاضر جنہ چاکا کھڑے نے. میں بابے جبریل تے کھڑا وینا میں کہ ہستیاں کیویں آئیاں؟ جواب آیا احسان اللہ یہ تیرے واسطے باہر آئے. آندھنے جدو میری اکھ کھلی مسجد نبوی تے میناریاں چو آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ. آندھنے میں جا کے خواب اپنے استاداں نو سنایا، انہوں نے کہا احسان اللہ تینوں مبارک ہو جڑا تو نبی دی ختم نبوت تے کم کیتا اللہ نے قبول کر لیا. مرزائیت اور اسلام علامہ صاحب نے کتاب القادیانیہ اور انہاں دیاں کتاباں ہن مکہ اور مدینہ دی یونیورسٹی چ پڑھائیاں جاندیاں نے. الشیعہ و اہل بیت، الشیعہ والقرآن، الشیعہ والسنہ، یہ ساری کتاباں حضرت علامہ شہیدیاں یونیورسٹی پڑھائیاں جاندیاں نے. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمد.